دوستو ایک ہوندا ہے فکر اور ایک ہوندا ہے عمل. فکر اور عمل. فکر دا تعلق ذہن اور دل دے نال ہوندا ہے اور عمل دا تعلق جسم دے نال ہوندا ہے. عمل دا دار و مدار فکر تے سوچتے ہوندا ہے. فکر چنگی ہوے تے عمل چنگا ہوندا ہے، فکر پیڑی ہوے تے عمل پیڑا ہوندا ہے. یہ قانون ہے. پیڑی فکر والا بندہ چنگا عمل کرے تو سمجھا جی اچانک ہو گیا، تو چنگی فکر والا بندہ پیڑا کام کرے تو سمجھا جی وہ بھی اچانک ہو گیا. اسلام دے وچ نیکی نو آکھیا جاندا ہے معروف. قرآن پاک شریعت دی اصطلاح وچ زبان وچ نیکی نو آکھیا جاندا ہے معروف تے برائی نو آکھیا جاندا ہے منکر. معروف دا معنی ہوندا ہے پچھانی شے، منکر دا معنی ہوندا ہے اوپری. مومن کیونکہ نیکی ہر ویلے کردا ہے تے ہر ویلے جڑا کام سامنے ہوئے وہ پچھاڑیا ہوندا ہے، ان دی جان پچھان ہوندی ہے. تا کر کے نیکی نو نبی دی شریعت وچ معروف آکھیا جاندا ہے. اور برائی کیونکہ مومن کول کدی کدی ہونی ہوندی تے اونوں آکھیا جاندا منکر. اے اوپری شے وے جڑے فرشتے حساب کتاب لین واسطے قبر چ اوندے نہ انہاں نوں کی آکھدے نے منکر. تے اس واسطے منکر نکیر آکھیا جاندا ہے انہاں نوں کیونکہ او ہوندے نے اوپرے. انج دی شکل بندے کدی ویکھی نہیں ہوندی، تا کر کے انہاں نوں آکھیا جاندا ہے منکر تے نکیر. ہن برائی جڑی ہے وہ ہے اوپری شے مومن واسطے، کیونکہ مومن دی فکر جو صحیح ہوندی ہے چنگی ہوندی ہے تے نیکی ہر ویلے کردا ہے تے برائی اچانک ہو جاندی ہوندے تو تاں مومن دے واسطے برائی نو آکھیا جاندا ہے منکر تے نیکی نو آکھیا جاندا ہے معروف. قرآن کھول کے ویکھو کنتم خیر امت اخرجت للناس تامرون بالمعروف وتنہون عن المنکر. اللہ فرماندا ہے تساں بہترین امت جے تہاڈا کام ایویں تساں معروف دا حکم کرنا ہے تے منکر تو روکنا ہے، یعنی نیکی دا آکھنا ہے تے برائی تو روکنا ہے. قبلہ ایک اور گل ہے کہ اج اساں اس درجے دے مومن بن چکے ہاں کہ نیکی ساڈے نزدیک ہن اجنبی تے اوپری ہے اور برائی ساڈی ایڈی پیاری سجن تے ایڈی پیاری پرانی سہیلی ہے کہ ہن جے کسے محلے پنڈ دے اندر کوئی مسلمان اپنے دین تے ٹرن لگ پوے تے سارے آندے نے نواں ہی نکل آیا، کوئی سمجھ نہیں لگی. یعنی ایک گند چ لبڑ گیا کہ جے کسے نو ستھرا چا ویکھیے نہ تے پتہ نہیں نکل کتنا. بہرحال میں مومنا دی گل کر رہا. مومنا دے واسطے برائی اوپری شے ہے اور نیکی پچھانی شے ہے، معروف ہے، ساڈی سہیلی ہے، ہر وقت ساڈے نال ہے. تو معلوم ہو رہا کچھ ہووے تے بندہ عمل کردا ہے چنگا. ہن میں مثال سمجھاون دی خاطر ایک بندے دا دل وچ تصور اور عقیدہ ہے، فکر اور سوچ ہے کہ باپ جڑا ہے نا یہ شاہی ایسی ہے کہ اندی ہمیشہ بےزتی کرنی چاہیے، ادب والی شاہی کو نہیں. تو ایمان نال دسو جس بندے دا اندروں یہ خیال ہوئے پیو دا ادب کر گا
اندر تو واسپا ہے جدوں بھی قبضے چڑھنا ہے پیو اس تو آئی خدا دی. جس اگر اس ظالم دے کول باپ دی عزت ہو بھی جاوے تو سمجھا جی اچانک ہو گئی کیونکہ اصل ان کی سوچ اندروں پیڑی. اور جس بندے دا اندر ارادہ اندر اعتقاد ہوئے کہ باپ واجب الاحترام چیز اس دی زیارت حج بیت اللہ دا ثواب ہے یہ اندر ارادہ اعتقاد جو ہوندا صحیح اندا تو ادب کرے گا. جے بے ادبی ہو جائے گی نا تو ساتھ ہاتھ جوڑے گا. ابا جی معاف کرو میرے کو غلطی ہوگی بس من معاف کرے گا معافی کہ نہیں مان لڑ منگے گا معافی. معلوم ہویا اعتقاد فکر اچھا ہوئے تے عمل اچھا ہوندا ہے اور اگر برا ہوئے گا تو اچانک ہو جائے گا. اگر اعتقاد غلط ہوئے تو عمل غلط ہوندا ہے اگر اچھائی ہوئے گی تو اچانک ہو جائے گی. ہن قبلہ سمجھنا ہے آپ حسینیت نو. ہاں تساں ورڑے پواون والے مولوی بڑے ہی سنے ہونے نے. میں تہاڈی متھے تے باہ رکھاون نہیں آیا تے نہ میں آکھنا ہے ہائے اجڑ گئی جھوک حسین دی مومنا اجڑ گئی جھوک حسین دی تے تو ادھروں اکھاں وچوں اتھرو کڈے تے جیب وچوں پیسے کڈے یہو جہ کوڑ مار کے یہو جہاں بکواساں کرن میں نہیں آیا. قسم خدا دی کر کے آنا بھاویں سنی نہ مراد ہوئی تے بھاویں باہر کوفے والا ہوئی بے ایمان کوئی جڑے ان دے بکواساں کردے پھردے نے میرے پاک حسین دی شان نو خاک جرول دے پھردے نے. میں کہہ نہ مرادو جے حسین دی جھوک اجڑ گئی ہے مڑ وسیا دنیا تے کیڑا ہے. توجہ لال بول سبحان اللہ. قسم خدا دی کر کے آنا ساڈے اندر ضمیر جو کوئی نہیں سانو پتہ ہی کوئی نہیں وسنا کی ہوندا ہے تے اجڑنا کی ہوندا ہے. قسم خدا دی دنیا دا کام ہے پہلو آباد کر دیے پھر برباد کر دیے. عشق دا کام ہے پہلو برباد کر دے پھر ہمیشہ لئی پاک حسین وانگو آباد کر چھڑدا ہے. اس عشق دی بربادی دے دنیا دیا آبادیاں ساری کائنات دیا بندہ قربان کر چھوڑے پر جے تل رب تل درد والا عطا فرماوے. افسوس اجڑی جھوک حسین دی پہ بھوکدے نے تے قوم سندی پئی ہوندی ہے روندی پئی ہوندی ہے. میں کہ اپنی قسمت نو رونے آئے رون اپنی قسمت نو اساں روئیے. حسین پاک دی جھوک اجڑی ہے ظالماں اجڑیاں جھوکاں دے الو بول دے نے گیلڑ بول دے ہوندے نے. میرے پاک حسین دی جھوک دے کتے پیر سیال بول دئی کتے تاجدار گولڑا پہ بول دئی. توجہ نال بول سبحان اللہ. ایمان نال دسو جتھے جھوکاں اجڑیاں حسین اوتھے الو ٹا ٹا پہ کردے ہوندے نہیں. پاک حسین دی جھوک اجڑی ہے کادے ذکر پہ ہوندے نے. اجڑ گئی یزید دی جھوک جدے الو پہ بول دے نے کوئی ذکر کرنے والا کوئی نہیں. حسین دی تے ہو دی وش گئی. میں رب کے گھر جو ویکھے نے نا تو وہ بھی دیکھا جھوک حسین دی سی. کیوں جو خدا دے گھر دے متھے دی زینت حسن حسین دا نام بنیا کھڑا ہے. ہاں اللہ دے گھر جا کے ویکھ تے لکھیا ہونا شبیر و شبر تے اجڑی پئی آلے. توجہ نہیں فرمائی. پر قسم خدا دی کر کے آنا سانو اجڑن دا تے وسن دا پتہ کوئی نہیں. سیانے آندے نے اس شوق گری تے انوکھی اے تنین ملا کے
دشمن بن کے لٹ دینے لوگی دشمن بن کے لٹ دینے ایتا یار بنا کے لٹ لینا ایسی ششدری انوکھی ہے ایتا لیل ملا کے لٹ لینا ایتا وچ کربل دے شان گھر بار لٹا کے لٹ لینا ذرا بول سبحان اللہ خدا دے بندے کلندر لاہوری اقبال بولیا وے جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں ذرا ذوق نال بول جیندے سبحان اللہ خدا دے بندیا سن ایک ہن حسین ایک حسینیت سمجھاواں یہ فرق حسن ایک حسن ایک حسین ایک حسنیت ایک حسینیت فکر و عمل حسین دا نبی دی شریعت دے عین مطابق اس فکر و عمل حسین دے نو حسینیت آکھدے نے پاک حسین بالغ ہون تو بعد حسینیت لئیے جدو معصوم سن اونا چیر حسین رہے نے توجہ نہیں فرمائی حسینیت دا بوجھ بالغ ہون تو بعد موڈیاں تے آیا وے جنہ چیر بالغ نہیں سن ہوئے نبی دی شریعت نہیں لاگو ہوئی انہ چیر پاک حسین ہر ناز کردے رہنے نبی سرکار نماز دے اندر نے پاک حسین موڈیاں تے سوار ہوندے نے نماز جیسی سید الانبیاء سجدے وچ نیاز وچ حسین اتو ناز وچ توجہ نہیں فرمائی ہن فرق ویکھی گل سمجھی پاک سید الانبیاء لکھ حسین رب نو پیارا ہوئے لیکن حبیب خدا وانگو پیارا ہو سکتا نہیں ہو سکتا ایمان نال دسی وہ حسین نال پیار رب جے کیتا ہی نا تے محض حسین دے نانے دی وجہ نال کیتا توجہ نہیں فرمائی گل میں مسا گل کرن لگا ذرا توجہ نال سمجھی میں قرآن خدا دا پڑھیا ہے تے اعلان ویکھیا اللہ فرماندا واتخذ اللہ ابراہیم خلیلا اللہ اعلان فرمایا ابراہیم نو اللہ نے یار بنا لیا وے دوست بنایا خلیل بنایا میں رب دا قرآن پڑھیا وے مینو کسے تھان تے ایہو جا اعلان حبیب خدا واسطے نظر نہیں آیا پریشان ہویا یا مولا خلیل دی یاری دا اعلان قرآن چاہے پر حبیب دی حب دا اعلان نظر نہیں آیا پھر سوچیا قصور ویکھن ساڈے دا سی ایک بزرگ دی کتاب پھر پڑھی پتہ لگا کہ اعلان اللہ نے بڑے انوکھے انداز وچ فرمایا مولا شریک مولا نے فرمایا قول اللہ وحدہ لا شریک مولا ابراہیم خلیل دے یار بناون دا اعلان فرمائے پر اپنے حبیب دی حب دا اعلان بڑے انوکھے انداز فرمایا ہاں جی اوتھے ابراہیم نو یار بناون دا اعلان فرمائے جدوں اپنے حبیب دی واری آئی ہے ہن لفظ دے ابراہیم دے اعلان دے ہو چکے سن رب ہن ہور لفظ استعمال فرمائے نے جدے نال کمال محبت دے پیار ثابت ہوئے رب فرمائے حبیبہ اعلان فرما دے اگر تم
جتوں میں محمد دے تابے دار بنو گے رب تانوں اپنا محبوب بنا لے گا. ایک ایک کسے نو یار بنانا، ایک ایک او دے تابے دار نو، او دے غلام نو اپنا محبوب چا بناونا. رب فرق دسیا ہے کہ میں اوہ جے الفاظ بولے نے کہ کمال محبت سمجھاواں جو ابراہیم دے واسطے لفظ مکا بیٹھا، وہ لفظ وہی سن جڑے کہہ دیتے کہ یار بنا لیا ہے. ہن حبیب واسطے اوہ جے لفظ پیش فرمائے نے کہ میرے حبیب دے اعلان محبت تے کی کراں، کوئی ایندا جڑا پیچھے چلن والا ہی میں تے اون دے نال پیار کرن لگ پیا. ابراہیم خلیل، توجہ نال گل سمجھی، اللہ تعالی ایک قرآن وچ اعلان نہیں فرمایا کہ ابراہیم علیہ السلام دے بارے کہ جڑا ابراہیم دی تابعداری کرے گا میں انہوں بھی خلیل بنا لواں گا. توجہ نہیں فرمائی. یہ صرف اعلان محبوب خدا واسطے آیا ہے، جڑا ان دی تابعداری کرے گا میں انہوں بھی محبوب بناواں گا. تو یار دی شکل وچ جو آیا ہے ایک کمال محبت رب وکھائی ہے. قسم خدا دی کر کے آنا پاک حسین نال پیار اس وجہ نال کہ حسین نبی دا نواز ہے، نبی دی شریعت دا غلام ہے. ہوں ایمان نال دس، نانا پاک سراپا نیاز نقطے تے توجہ ہو بھی ذرا، سر مبارک سجدے وچ اور نبی پاک دا سجدے مبارک انج دے ہوندے سن کہ اما عائشہ صدیقہ فرماندیاں نے اساں کئی بار حضور سرکار دے مصلی پاک تے ہاتھ لا کے ویکھنا نا تے انج لگنا جویں پانی رڑیا ہے، اکھاں مبارک تے اتھرو اینے رڑدے سن. میں ایک دن عرض کیتی یا رسول اللہ تساں اینا گریا جاری کردے ہو روندے ہو، تسی تے ہو جے اللہ قرآن وچ فرماوندا ہے لے یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر. تے نبی سونے جواب دیتا عائشہ افلا کون عبدا شکورا، کیا میں رب دا شکر گزار بندہ نہ بنا؟ کی مطلب جے رب سونے میرے صدقے میرے وسیلے دے نال میرے اگلے پچھلیاں دے گناہ بخشے نے، اگلے بخشے نے، آبا و اجداد تے اولاداں دے بخشے نے، تے کیا رب وحدہ لا شریک مولا دا میں شکر ادا نہ کراں؟ اس ایڈا کرم جو فرمائے میں شکر ادا کرن والا بن جاواں. معلوم ہویا بندہ رب سونے دی عبادت تو بری کدی نہیں ہو سکتا. یا بندہ بخشواون والا ہو سی یا بخشیچن والا ہو سی. جو کوئی بخشیچن والا ہے تے اپنے بخشیچن دی خاطر اللہ دی عبادت کرے گا، جو نبی پاک وانگو بخشواون والا وے پھر رب دے شکریہ ادا کردا رہے گا. توجہ نہیں فرمائی. یہ نہیں ہو سکتا کہ بندہ رب دی عبادت تو بے نیاز ہو جائے. وہ بڑا لعنتی سمجھی جیڑا آکھے میں اب اس درجے پر پہنچ چکا ہوں، رب نال سامنے گلاں ہوندیاں نے، سانو ہن عبادت کرن دی لوڑ ہی کوئی نہیں. سمجھ لے کذاب ہے، جھوٹا ہے. سچا ہوندا محبوب سامنے گلاں کر کے دید کر کے عبادت تو بے نیاز نہیں ہویا. ایک کڑی دا پتر آندا پا میں بے نیاز ہویا کھڑا. اور گل سمجھی محبوب خدا ادھروں سجدے انج فرماون تے قیام کرن کھلو کے تے تورمت قدما ہو، محبوب خدا دے پیراں مبارک تے ورم چڑھ جاندی سی، سوج جانے اینے کھلوتیاں کھلوتیاں. تے اللہ تعالی نے پھر قرآن اتاریا ما انزلنا علیک القرآن لتشقی. اور ساڈے طاہر پاک حبیبا اساں قرآن اس واسطے تیرے تے نہیں اتاریا جو تو مشقت وچ پے جاویں، تو مشقت وچ پے جاویں. ہن اس درجے دا پاک محبوب توجہ فرما اللہ سونے دی بارگاہ وچ نیاز کرے. نماز جگئی نیاز دیے،
سونے پاک نبی پتھا مبارک تے کڑی ادھی رات گزر جاوے نماز اینی نیاز والی تھان ہوئے پر پاک حسین اسی دوران سجدیاں دے اتے چڑھ جان حضور سرکار دے اتے پھر جناب اپنے نال وکھاندے رہن محبوب خدا نماز لمبی کر دین گلاں تے سنیاں نہیں لیکن میں ہن اصل گل تینوں سناواں حسین دے حسینیت دے فرق سمجھاواں ہن حالے حسین سن حالے شریعت لاگو نہیں ہوئی حسین نے ادھر نماز لمبی محبوب خدا فرماؤندے نے پے نماز این نیاز والی تھان حسین دا ناز پہ برداشت کر دیو سجدے لمے پاؤندے نے حضرت سیدنا فاروق اعظم حضرت صدیق اکبر اگر تقریر فرماواں اے ہوئی حسن حسین آ جان فرماون ارشاد علی منبر ابی کا ونزل عن منبر ابی اے ابو بکر عمر اتر ساڈے باپ دے منبر تو تے چڑھ اپنے باپ دے منبر تے آیا ہاں ایویں گل نہیں پیا کردا تاریخ دمشق محدث ابن عساکر دی 80 جلداں دی کتاب 32,000 روپے دی ناچیز دے کول موجود ہے جلد نمبر 14 سامنے پئیے اس دے اندر ایک گل لکھی ہے سوائے کے محرقہ دے اندر لکھی ہاں جی بڑے بڑے اماماں نے گل لکھی ہے صدقے جاواں حضرت فاروق اعظم تقریر فرما رہے سن حضرت امام حسین تقریباً 8 سالاں دے ہون گے 8-9 سالاں دے ہون گے حالے بالغ نہیں ہوئے حالے شریعت لاگو نہیں ہوئی انجا حالے حسین پر حسینیت نہیں آئی حسین تے حسینیت لاگو نہیں ہوئی حسین پاک آئے نے حضرت فاروق اعظم نبی دی مسجد دے اندر بیٹھ کے خطبہ ارشاد فرما رہے نے نال بھجے آئے نے فرماندے نے اتر میرے پیو دے منبر تو چڑھ اپنے باپ دے منبر تے حضرت سیدنا فاروق اعظم جاندا سی حسین ناز والے انہاں دے نال تے نبی دی نماز لمبی کرا چھوڑ دے نے میں دی تقریر کیے میرا وال کیے میرے خلافت دے بیان کی نے حضرت امام حضرت فاروق اعظم پاک اتر دے نے تقریر چھڈ دیندے نے پاک حسین نو تھابیاں چ لیندے نے 8 سالاں دے لاڈرے نو لے کے بیٹھے ہوئے نے ادھروں چمدے نے ادھروں چمدے نے تے فرماندے نے حسین دس تینوں کہیں سکھایا توجہ نہیں فرمائی دس تینوں کہیں سکھایا پاک عمر نے ایک گل کیوں فرمائی مت کوئی منکر سمجھے حسین تعصب نال کسے وڈے دے سمجھایا دشمنی مارن آیا کھڑا سی نا وڈے سمجھا دے پھر ضرور دشمنی تے محمول کر دے پر ہن وڈیاں دی گل نہیں سی حضرت حسین فرماندے نے مینوں کسے نہیں سمجھایا میں اپنے آپ پہ آکھنا وا کی مطلب عمر دسنا چاہتے سو کسے بھی دشمنی تے بغض دا اظہار نہیں حسین دے پیار دے ناز دا اظہار ہے حضرت عمر پاک سرکار ہن ناز حسین دا سرکار عمر اپنی سر دی پگ اتاری فرماندے نے آ جڑے سر دے وال نے نا یہ اللہ تو بعد سانو تسے دتے نے تے آپ فرماندے نے حسین ساڈے باپ دا ممبر ہی کوئی نہیں سی سانو تو ممبر ملیا تواڈے باپ دی طرف آکھ سبحان اللہ حضرت امام حسین سرکار نو آپ فرماندے نے سر دے وال اللہ تو بعد تساں اگائے نے مطلب کی اکھ جڑی عزت اساں پائی ہے نا اللہ دتی ہے تے اللہ تو بعد تساں دتی توجہ نہیں فرمائی او دا مطلب کی سی پاک عمر دسیا ہے اساں وسیلے نو بڑا مننے بڑے اساں اقرار کرنے سانو جو عزت شان ملی ہے دین والا رب ہے پر وسیلہ محمد دے دربار میں وال تک فرمایا اللہ سانو اگائے
تے پھر تسا ہی اگائے، حالانکہ وال اگاونا کم رب دے، پر حضرت عمر وال دے اگاون کی نسبت نہیں اللہ تو بعد نبی دے اہل بیت اور نبی سید الانبیاء وال کر کے دسیا ہے کہ جو رب دے جے دربار تو ملے، رب دا بھی شکر کر جے دربار تو ملے، او دی بھی قدر پچھاڑ شکر، کیونکہ لا یشکر اللہ من لا یشکر الناس، نبی فرماتے ہیں جو لوگوں کا شکر ادا نہیں کرتا وہ اللہ کا شکر ادا بھی نہیں کرتا. توجہ نہیں فرمائی، اللہ دا شکر بھی ادا نہیں کرتا، رب آپ ہی تے ہر شے دے سکتا ہے نا، تے بندیاں تو جو دیواندا ہے ان دا مقصد یہ ہوئی ہوندا ہے جے دے ہتھوں پیا دیوانا میں بے نیاز ہاں این دا ذکر ضرور کر. توجہ نہیں فرمائی، میں بے نیاز ہاں مینوں کرے نہ کرے تا کی این دا ذکر کر، میں اصل این دی ٹور بناونی. رب دی شان ہے ہی ہے، وہ آندا میں وکھانا چاہنا کہ میں ایڈا اچا جے، کم تر تو کم تر میرے نال لگے وہ بھی سارے تو اچا بن جاتا نہیں. توجہ نہیں فرمائی. ہوں ادھر پاک حسین سرکار نال کرتے نے، اگر نبی دی بارگاہ وچ بیٹھے ہو حسن حسین رات دا ویلا ہو جاوے جدو گھر نو ٹرن لگتے نے، اگے ہنیرا کتاباں سامنے پیاں، آسمان دی بجلی سامنے آ جاندی ہے، جدھر جدھر حسین پاک نے جانا ہے اگو اگو آسمان دی بجلی ٹرتی جاندی. واہ واہ واہ، صدقے جاواں صدقے آکھا سبحان اللہ. سبحان اللہ. ایماندار دس یہ ہے حال حسین، حسینیت نہیں، حسینیت ویکھے گا تو چیقاں نکلن گیا تیریاں. ہاں تو کھپا حسین دے خالی داز سنے نہیں، قسم خدا دی کر کے آنا آسمان دی بجلی لونڈی بن کے اگے اگے پھردی ہے پئی. حسین جا رہے ہیں جے کشتی کرن ناز نال کشتی کرن لگ پین حسن حسین تے مصطفیٰ کریم حسن نو فرماون ایہن ایہن پھڑ پھڑ شاباش، تے علی فرماون یا رسول اللہ وڈا ہی ہوئیے داد بھی اونوں پہ دیندے جے. آپ فرماندے نے ادھر میں ادھر ویکھیا تے جبریل کھلوتا ہے. توجہ نہیں فرمائی. ہن گل سمجھی، آپس بچے کشتی کرن تے ایک پاسے مصطفیٰ تے جبریل ہون تے جے یزید دے پہلواناں نال کشتی ہووے تے جبریل نہیں آ سکدا. توجہ نہیں فرمائی، توجہ نہیں فرمائی. آپس پیار نال جے لڑن لگ پین تے ایک پاسے مدنی محمد دی طاقت ہووے تے تین پتہ نبی دی تے سید الانبیاء موسیٰ کلیم اللہ علیہ السلام تھپڑ جو ماریا اسرائیل نو اکھ کٹ دتی سی کہ نہیں، تے او موسیٰ کلیم دی طاقت حبیب دی کی ہو. حالانکہ ساری کائنات ملک الموت تے گینج رہندی ہے جویں پرات ہوندی ہے بندے دے اگے، جتھوں مرضی جان کڈدا رہے پرات وانگو ساری خدائی پئی. توجہ نہیں فرمائی. ہوں امام حسن حسین کشتی کرن ایک پاسے جبریل اور ایک پاسے حبیب ہوں، یہ حال ناز پہ ہوندے. ناز دا جو مقام ہے ہوں جبریل وچ شامل ہویا کر، یہ ناز ہے، اینو آکھیا جاندا ہے درویشاں دی اصطلاح وچ شان محبوبیت. کیڑی شان؟ شان محبوبیت وچ بندہ جدو آندا ہے پھر رب ہر ادا تے ناز اندے برداشت کرتا ہے. کیوں؟ آپ بنایا ہے، آپ لیا ہے، وہ آندا ہے اچھا نہ ویکھاں دے صحیح میرا بندہ میرے نال ناز کیویں کردا ہے. حضرت ابراہیم خلیل اللہ قرآن فرماندا ہے یجادلنا فی قوم لوط. حضرت ابراہیم
جدوں ویکھیا قوم لوط دے واسطے عذاب لے کے فرشتے آئے بیٹھے نے تے ابراہیم علیہ السلام دے بارے رب فرماؤندا ہے ساڈے نال لوط دی قوم دے بارے جھگڑا شروع کر دیتا. یجادل مجادلے دا معنی ہوتا ہے جھگڑا کرنا. رب نال جھگڑا پیا کردا ہے ابراہیم. پر سونا رب کتھے بندہ کتھے؟ جواب ملتا ہے ہن شان محبوبیت بیٹھا ہے جو آکھے گا ہم برداشت کریں. بٹھایا توجہ نہیں فرمائی. ایتھے ہن جھگڑا حدیث چاہتا قیامت والے دن جس مومن دے بچے معصوم فوت ہو گئے نے تے اس صبر نال گزاری ہے بے صبرا نہیں ہوا بچہ کھلو جائے گا. مومن دی گل ہے کسی منافق دی نہیں جو یاد رکھنا توجہ نال گل سمجھا جے. وہ بچہ اللہ فرمائے گا انہوں جا جنت انہوں گلے گا سے جاواں گا. اللہ فرمائے گا اپنے رب نال جھیڑا کرنے والے بچیا لے جا لے جا. توجہ نہیں فرمایا. یہ ہوں وہ مالک کے شان محبوبیت دے اوتے بچے معصوم نو جو اتنے کھلاریا سو ہوں ہر نال دا برداشت پیا کرتا ہے. توجہ نہیں فرمائی. ایک ہوں حسینیت